Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel. Ya Nabi salam alayka, Ya Rasul salam alayka, Ya میں جس دین دیا گلاں کرنا اور اغیار دے پیسے ویکھ کے تے اپنا ایمان نہیں ویکھدا کیوں جی جدوں قادسیہ فتح ہویا نا تانوں پتہ ہے حضرت عمر دے زمانے چ حضرت عمر نو بڑی پریشانی راندی سی روزانہ کئی میل مدینہ پاک تو چل کے قادسیہ دے راستے چ آندے سن بھائی کوئی بندہ آوے تے مینوں خبر دیوے کہ قادسیہ فتح ہو گیا اتنے حضرت عمر پریشان راندے سن جدوں قادسیہ فتح ہو گیا نا تے سارے رومی نس گئے کوئی قتل ہو گئے انہاں دے خیمیاں وچ بڑے بڑے اعلیٰ قالین بچھے ہوئے تے انہاں دے بڑے بڑے جناب صوفے بچھے ہوئے تے بڑے اعلیٰ قسم دے انہاں دے خیمے تے حضرت سعد بن ابی وقاص کہنے لگے حضرت زبیر بن عوام نو میں اس اسلام دیاں گلاں کرنا چاہ دی پیالی تے ویکھ کے جی سیاسیاں دے ڈیرے تے جا کے ناموس رسالت دا غداری لوگ کرن ہاں جی اور انہاں نال جا کے بیٹھ کے ہاں تے ہاں ملاون ہاں جی اپنی رشتہ داریاں نبھاون میں اس اسلام دیاں گلاں کرنا حضرت سعد فرمایا آپ نے فرمایا کہ جڑے صحابہ ہزارہ زخمی ہو گئے اتنے اعلیٰ خیمے جتنے زخمی صحابان نے انہوں منتقل کر دیتا جائے انہاں رومیاں دے خیمے بڑے اعلیٰ قالین بچھے تھے اتنے بڑے اعلیٰ بیڈ لگے ہوئے اعلیٰ قسم دیاں چیزاں تھے حضرت زبیر بن عوام فرمان لگے کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر صدیق اکبر دی بیٹی اے آپ دے نکاح وچ سن آپ نے فرمایا میں اسماء بنت ابی بکر کو پوچھ کے آواں بھئی کی کریے جدو آپ گئے نا اے مسلمانہ دیا ماں اے مسلمانہ دیا دیا کیوں جی زبیر بن عوام آ کے کیا کہ سعد دا یہ موقف ہے کہ اس طرح کیتا جائے فرمایا فیصلہ تو نہیں کر دیتا سعد نے حضرت اسماء بنت ابی بکر فرمان لگی ہے فیصلہ تو نہیں کر دیتا سعد نے انہوں نے کہا نہیں فیصلہ تو نہیں کیتا انہوں دا مشورہ ہوئے کہ بڑے بڑے ڈاڈے صحابہ زخمین تے انہوں نے ذرا آرام دہ خیمے میں منتقل کر دیتا جائے واہ صدیق اکبر دی گود جنہ پڑھ پرورش پائی ہوگی پتہ ہے اسماء بنت ابی بکر نے کی فرمایا فرمایا نانا سعد نو جا کے منع کر دیو انہاں خیمے میں کسی صحابی نہیں سونا انہاں کہ پھر کی کرنا ہے فرمایا انہاں سارے خیمے میں اپنے گھوڑے تے خچر بنو انہاں قالیناں تے لت تے پیشاب کرن تے سویرے رومیاں نو دسو ایویں تہاڈے سونے تے قالیناں دیاں ساڑے نزدیک گھوڑے دی لت ہی اتھے کیتی جا سکتی تے گھوڑے پیشاب بھی کر سکتے ہیں ساڑیاں نگاہاں تہاڈیاں نہ قالیناں واسطے اسی اتھے نہیں آئے ہاں کیوں نہیں اسی قالیناں واسطے قادسیہ نہیں فتح کیتا اے پھر ساری رات صحابہ اتھے گھوڑے بن دیتے ساری رات گھوڑے اتھے لت تے پیشاب کر دے رہے اور رومی کہنے لگے ہوئے اسی تے سمجھے نہ قالیناں واسطے آئے فترہ حضرت اسماء بنت ابی بکر کی فرمایا سعد نو جا کے کہہ دیو انہاں خیمے میں جی صحابہ زخمی لٹاؤ جڑے خیمے اسی مدینے جو چمڑے دے لے کے آئی سی تو فرمایا انہاں وچ لٹاؤ گے تے برکت ہوئے گی تو انہاں خیمے وچ مدینہ پاک دا گرد و غبار لگے ہویا سویر تک سارے زخمی ٹھیک ہو جان گے جدو رومیہ نے ویکھیا ہوئے محمد عربی دے غلام پھٹے ہوئے خیمے ستے تے ساڑھے خیمے میں گھوڑے موتر کر رہے ہیں انہوں نے اس دن پتہ چلیا آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا آیا دین آیا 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 دین آیا آیا مصطفیٰ کا دین اب تخت پر آ جائے گا تخت پر آ جائے گا لبیک کی صدا لے کر لبیک کی صدا لے کر ہر مسلم جو